السلام علیکم دوستو، اگر آپ کو ہماری ویڈیوز پسند آ رہی ہیں تو ہمارے چینل کو ضرور سبسکرائب کریں اور ساتھ ہی گھنٹی کے نشان کو ضرور دبائیں تاکہ ہر آنے والی ویڈیو آپ تک پہنچ سکے، اور میری ویڈیو کو لائک، شیئر اور کمنٹ کریں جس سے میری حوصلہ افزائی ہو۔ جزاک اللہ۔ او تائی صاحب کریں دے وے جٹاں پکڑیں دے، او پکڑیں دے ہوندی ہے پکاڑے کراڑی، عرشاں تے بیٹھا زمین دے وے جٹاں پکڑیں دے، وے پکڑیں دے ہوندی ہے پکاڑے کراڑی، جے کو اوڈیں دے جھولیاں بھر بھر دے دے، مرضیاں والا چاوے بکھا سمیں دے، در در تے پنویں دے وے جڈاں پکڑیں دے، وے پکڑیں دے ہوندی ہے پکاڑے کراڑی، تے وجدے کو کلے ستے پن اتے نہ کہیں دے رلے ستے پن، جڑے خاک اتے نہ سم دے ہاں اج خاک دے تلے ستے پن، یارو دعائے شالا مالک نہ پکڑے، دملے پوچھن نہ تار شہد اکڑے، یارو دعائے شالا مالک نہ پکڑے، دملے پوچھن نہ تار شہد اکڑے، ہر شہد اکڑے سن دیا ڈل ویندے جڈاں پکڑیں دے، اوے پکڑیں دے ہوندی ہے پکاڑے کراڑی، تے بندہ تا بندہ رہ تو بڑنا خدا ہے، فانی جان تے نہ کر دکھائے، بندہ تا بندہ رہ تو بڑنا خدا ہے، فانی جان تے نہ کر دکھائے، آکل دکھائے، گاٹے اترولے سٹیں دے جڈاں پکڑیں دے، وے پکڑیں دے ہوندی ہے پکاڑے کراڑی، ہوندی ہے پکاڑے